السلام علیکم جی۔ الیکشن سر تے آ گئے نیں تے اج دی ایہہ ویڈیو الیکشن بارے ای اے۔ میں ویکھنا کہ باقی ملکاں 'چ جدوں الیکشن ہوندا اے نا، امریکہ 'چ الیکشن سی، جیہڑے کینڈیڈیٹ سن اوہناں آکھیا جی اسی افغانستان توں جیہڑی اپنی فوج واپس کڈھ لاں گے۔ یا اوہناں دا منشور ہوندا اے کہ اسی جیہڑا نا ادویات سستیاں کر دیاں گے، اسی جیہڑا تعلیم the budget اینا ودھا دیاں گے، اسی پینشناں دا آہ کر دیاں گے، اسی کساناں نوں آہ ریلیف دیاں گے، تسی سانوں ووٹ دیو۔ ہر پارٹی دا اک نا منشور ہوندا اے، ہر پارٹی اک منشور لے کے آؤندی اے کہ ساڈا آہ منشور اے، اگر اسی جت گئے، تسی سانوں ووٹ دتا، ایہدے مطابق تہانوں آہ ریلیف ملے گا۔ اسی کھاد سپرے سستی کر دیاں گے، اسی فوج کڈھ لیاں گے، اسی جنگ بند کر دیاں گے، جیہڑی باقی ملکاں 'چ چل رہی اے ساڈی۔ ایہہ اوہناں دے منشور ہوندے نیں۔ تے ساڈے ملک 'چ سب توں وڈا منشور ہوندا اے کہ ساڈی گل ہو گئی اے، ایرکاں حکومت ساڈی پارٹی دی آؤنی اے۔ دوسرا منشور ہوندا اے، مریم نواز نے ویاہ بھج کے کیتا جی، مریم نواز نے بھج کے ویاہ کیتا، ایہدے نیانیاں بارے گلاں باتاں۔ تے تیسرا، پنکی پیرنی دی عدت نہیں سی پوری ہوئی، ایہنے ویاہ کر لیا۔ پنکی پیرنی عدت نہیں پوری کیتی۔ کسے بندے نہیں پارٹی کول پچھنا، تسی جت کے سانوں کی دیو گے؟ ساڈے کول ہیلتھ فیسلٹی کوئی نہیں، ساڈے کول تعلیم دی فیسلٹی کوئی نہیں، سانوں کی بجٹ تعلیم دا ودھاؤ گے؟ ساڈا ٹرانسپورٹ 'چ کی ہیلپ کرو گے؟ کوئی چیز نہیں۔ جے بڑی کسے اپنی ذات دی حد تک سوچ لئی نا، اوہنے ایہہ گل سوچنی اے کہ جدوں فلانی سن 'چ میرے تے پرچہ ہویا سی نا، تے میرے پچھے ایس ایم این اے نے فون کیتا سی تے میرے منڈے نوں چھڈوایا سی، جدوں ساڈے تے پرچہ ہویا سی۔ بس، ایہہ ساڈے ملک دا منشور اے۔